اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. وقال الله عز وجل في القرآن الكريم: ووصينا الإنسان بوالديه إحسانا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. واجب الاحترام حضرات و حاضرین، لائق صد احترام معزز سامعین، اللہ پاک دی توفیق خاص دے نال مسنون خطبہ دے اندر قرآن مقدس دیاں دو آیات دے حصے تلاوت کیتے گئے نے. مولا کریم اج دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول فرمائے، ذریعہ نجات بنائے، اور جو کچھ بیان کیتا جائے پروردگار او دیتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. حقوق العباد دے وچوں سب تو بڑا
بنیادی اہم حق او انسان تے او دے والدین دائے او دے ماں باپ دائے۔ دو طرح دے حقوق انسان دے ذمے لگائے، ایک حقوق اللہ نے اور دوسرے حقوق العباد نے۔ حقوق اللہ دے وچوں سب تو بڑا حق کہ اللہ دی ذات نو اکیلا یکتا اور تنہا مانیا اور جانیا جائے، او دے نال کسے نو شریک نہ ٹھہرایا جائے۔ حقوق العباد دے وچوں یعنی بندیاں دے حقوق دے وچوں سب تو پہلا اہم اور بنیادی حق او والدین دائے ماں باپ دائے۔ اللہ سبحانہ و تعالی نے قرآن مقدس دے اندر جتھے اپنی عبادت دا، اپنی الوہیت دا اور اپنی عبودیت دا تذکرہ فرمایا، او دے متصل بعد حقوق العباد دے وچوں والدین دے حق نو بیان فرمایا۔ اس تو معلوم ہویا کہ جویں عقیدہ توحید دی بڑی اہمیت اور عقیدہ توحید تے چلنے والیاں واسطے بڑیاں بشارتاں نے، بے آئین ہی والدین دی اولاد واسطے بڑی ہی اہمیت اور اونا دی فرما برداری اطاعت دے اندر اجری اجر بشارت ہی بشارت۔ اور دوسری بات، جویں اللہ دے نال شرک کرنے والا جنت جا سکدا، او دے تے جنت حرام ہے، جنت او دے واسطے اللہ رب العالمین نے حرام ٹھہرا کے جہنم واجب فرما دیتی ہے۔ جس طرح عقیدہ توحید دا منکر واصل جہنم میں، ایویں والدین نو ایذا دینے والا، دکھ تکلیف مصیبت دے اندر دوچار کرنے والا، او دے واسطے بھی ویل ہلاکت او دے آخرت دے اندر اعمال اکارت کر دیتے جان گے۔ چونکہ اللہ سبحانہ و تعالی نے اس مسئلے نو متعدد مقامات تے توحید دے بعد اپنی الوہیت دے متصل بات بیان فرما کے اے دی اہمیت نو واضح فرما دیتا ہے کہ جویں مشرک بندہ جنت نہیں جا سکدا، ایویں والدین دا نافرمان بھی جنت نہیں جا سکے گا۔ 15واں پارہ ہے
سورہ بنی اسرائیل اے بات صحائف دے اندر لوح محفوظ دے اندر آسمان دے خزانیاں دے اندر رب دے دستور و قانون دے اندر لکھ دیتی گئی ہے، اور وہ فیصلہ کسے دنیا دے حکمران دا نہیں، اے فیصلہ کسے قاضی اور جج دا نہیں، اے فیصلہ کسے حاکم اور مجسٹریٹ دا نہیں، اے فیصلہ کسے منصف اور کسے عادل دا نہیں، اے فیصلہ اللہ نے آپ فرمایا ہے اور اینو قانون بنایا ہے، اور اس فیصلے نو نہ بدلیا جا سکتا ہے، نہ او دی کوئی شک تبدیل کیتی جا سکتی ہے۔ ساری کائنات اپنی بات تو بدل سکتی ہے، پر میرے رب دا امر، اللہ دا فیصلہ لکھ دیتا گیا ہے۔ وہ فیصلہ کیے، آئیے قرآن سننا اور اس نتیجے تے پہنچ جاؤ کہ رب دا کی فیصلہ ہے۔ اللہ رب العالمین نے فرمایا سورہ بنی اسرائیل 15واں پارہ ہے، کائنات دے رب دے فیصلے دا تذکرہ سننا۔ اللہ رب العالمین نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ رب العالمین نے فرمایا ہے تواڈے رب دا فیصلہ ہے، جیڑا مومن ہے، جیڑا مسلمان ہے، جیڑا اللہ نو اپنا خالق و مالک ماننے والا ہے، وہ اپنے رب دے فیصلے تے غور کرے۔ ماپیاں دی عزت احترام اس قدر ضروری ہے، اللہ رب العالمین نے ماں باپ دا رتبہ بیان کرنے واسطے پہلے اپنی ذات دا تعارف کروایا ہے، اپنی توحید دا اللہ رب العالمین نے واسطہ دیتا ہے، اپنی توحید دا اللہ رب العالمین نے بیان فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے کائنات دے لوگو، جویں جنت دے داخلے واسطے مینوں کلے نو رب مننا ضروری ہے، میری عبادت ضروری ہے، ایویں جنت جان واسطے ماپیاں دے نال حسن سلوک بھی ضروری ہے۔ آئیے میرے بھائی قرآن دیاں اینا آیات تے غور کیجئے۔ اللہ رب العالمین نے فرمایا ہے تیرے رب دا فیصلہ ہے۔ اللہ رب العالمین نے فرمایا کہ زمین تے عبادت ہوئے گی تے کلے الہ دی ہوئے گی، سجدہ کیتا جائے گا تے کلے اعلانو کیتا جائے گا، عبادت کیتی جائے گی تے ایکو پروردگار دی کیتی جائے گی۔ او ہوئی الہ ہے، او ہوئی مشکل کشا ہے، او ہوئی حاجت روا ہے، او ہوئی دستگیر ہے، او ہوئی فعال لما یرید ہے، او ہوئی کل کائنات دا میرے بھائی داتا و دستگیر ہے۔ اللہ رب العالمین نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین نال حسن سلوک کرنا ہے۔ احسان دا معنی نیکی کرنا ہے، احسان دا معنی فرما برداری کرنا ہے، احسان دا معنی ضروریات دا خیال رکھنا ہے۔ احسان دا اے معنی نہیں کہ ماپیاں تے احسان کرنا ہے۔ میرے بھائی اج تک کوئی ایسا بیٹا نہیں آیا
اج تک کوئی ایسی بیٹی نے جنم نہیں لیا، کوئی اولاد ایسی نہیں جنہ اپنے ماں باپ نے احسان کیتا ہوئے، کوئی بندہ اپنی بڑھیا ماں نو اپنے بوڑھے باپ نو 70 بار اپنے کندھیاں تے چا کے حج بھی کروائے، پھر بھی اودے تے احسان نہیں ہوئے گا بلکہ حسن سلوک ہوئے گا۔ احسان تے میرے بھائی والدین دا ہے، اولاد دا احسان نہیں بلکہ اولاد نے حسن سلوک کرنا ہے۔ میرے بھائی احسان تے میرے اللہ دا ہے جن نے سانو جوڑ جوڑ بلا قیمت عطا فرمائے۔ اللہ رب العالمین نے فرمایا اولاد دے ذمے کیے کہ وہ اپنے والدین نال حسن سلوک کرن، والدین نال احسان نہیں بلکہ نیکی کرنی ہے۔ میرے بھائی آج تک کوئی اولاد ایسی نہیں جنہ ماپیاں تے احسان کیتا ہوئے، ساری دنیا بھی کما کے والدین نو دے دیتی جائے، اونا دیاں میرے بھائی فضیلتاں تے اونا دیاں مشقتاں نو نہیں پہنچیا جا سکتا۔ دنیا اندر ماں پیو ورگی نعمت ہور نہ کوئی، دنیا اندر ماں پیو ورگی نعمت ہور نہ کوئی، جے ٹر گئے تے مڑ پچھتاسوں تے ویلا لنگ گیوئی۔ آئیے میرے بھائی قرآن دیاں آیات غور کرنا، اللہ جی کیویں نیکی کرنی ہے، کیویں حسن سلوک کرنا ہے، اسی اونا دنال کیویں پیش آنا ہے۔ اللہ رب العالمین نے ایک ایک انداز نو بیان فرمایا۔ اللہ فرماندے نے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ اللہ رب العالمین نے فرمایا اینا حسن سلوک کرنا ہے، اینی نیکی تے اچھائی کرنی ہے، ساری زندگی اطاعت فرما برداری خدمت دے اندر گزارنی ہے۔ اللہ فرماندے نے او نوجوانا جدوں تیرے ماں باپ دے وچوں دوویں یا اونا چوں ایک بڑھاپے دی عمر نو پہنچ جائے، ادوں اور زیادہ دیکھ بھال کرنی ہوئے گی، اور زیادہ خدمت کرنی ہوئے گی، اور زیادہ اونا دے نال محبت دا اظہار کرنا ہوئے گا۔ بڑھاپے دی عمر دے اندر جا کے اونا دی بیماری تو، اونا دی جناب ادھیڑ عمر تو پریشان نہیں ہونا بلکہ سعادت سعادت سمجھ کے خدمتاں کرنیاں نے۔ اللہ رب العالمین نے فرمایا اپنے ماتھے تے شکن نہیں ڈالنا، اپنی زبان تے کلمہ اف بھی نہیں لے کے آنا، ڈانٹنا ڈپٹنا گالی گلوچ کرنا با آواز بلند بولنا تے کجا۔ اللہ فرماندے نے اف تک بھی نہیں کہنا، جدوں بھی بولنا ہے نرم بولنا ہے، پیار دیاں بولیاں پانیاں نے، محبت دیاں بولیاں پانیاں نے، اینا ادب و احترام کرنا ہے۔ صبح ہوئے شام ہوئے، اندھیرا ہوئے سویرا ہوئے، بہار ہوئے خزاں ہوئے، تسی جناب مصروف ہوو یا فرصت لمحات ہون، ہر ویلے اللہ فرماندے نے وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔
اللہ فرماندے نے اپنے دونوں بازو پھیلا دینے ہون گے، اپنے دونوں بازو انہاں دی اطاعت خدمت گزاری لی بچھا دیو، انہاں دے ہر وقت فرما بردار نظر آؤ، اطاعت گزاری کرو اور انہاں دے واسطے دعا کی کرنی ہے۔ اے میرے اللہ جویں انہاں نے ساڈے تے محبت شفقت دے دریا بہائے، اللہ بچپن دے اندر میری تربیت تے پرورش کیتی، اللہ اج میں انہاں لئی دعا کرنا، انہاں تے رحمت دیاں برکھاں برسا، انہاں تے اپنی رحمتاں دے نزول فرما۔ میرے بھائی اے قرآن دیاں آیات اس بات دا پیغام دے رہیاں نے کہ انہاں دی عزت احترام اطاعت بڑی ضروری ہے۔ آئیے میرے بھائی اج اولاداں نافرمان ہو گئیاں نے، اولاداں نو میرے بھائی اپنے والدین دی عزت عزیز نہیں، ہر موقع تے اپنی دل دی خواہش عزیز ہے، اپنی چاہت عزیز ہے، اپنے دوستاں دی محبت عزیز ہے، اپنی خواہش عزیز ہے، اپنے تعلق عزیز نے، اپنے ناطے عزیز نے، اپنی پسند عزیز ہے، پر میرے بھائی نیک اولاد اللہ رب العالمین دے ہاں کتنی شان والی ہے، نیک اولاد کتنے رتبے والی ہے۔ جیڑی اولاد والدین دی فرما بردار بن جائے او دی کنی قدر و قیمت ہویا کر دیے۔ میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، من احب ان یبسط لہ فی رزقہ وان ینسى لہ فی اثرہ فلیبر والدیہ۔ فرمایا جڑا بندہ چاہندا ہے او دی عمر بڑھا دیتی جائے، او دا رزق بڑھا دیتا جائے، میرے پاک نبی نے فرمایا والدین نال نیکی کرے اللہ عمر بھی بڑھائے گا، اللہ رزق بھی بہتات فرمائے گا۔ میرے بھائی کتنا بڑا خزانہ ہے، جنہ ماں باپ نو عزت دیتی ہے اللہ رب العالمین نے انہاں دے چرچے قرآن دے اندر بیان فرمائے۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی ماں دا بھی بڑا رتبہ ہے، ماں دی عزت تے ماں دا احترام تے رتبہ اللہ نے قرآن دے اندر بطور خاص بیان فرمایا ہے۔ آئیے میرے بھائی ماں دیاں شاناں تسی سن دے رہندے ہو، ماں دا رتبہ اس قدر عزیز ہے کہ قرآن نے بطور خاص ذکر کیتا ہے۔ 3 درجے میرے پاک نبی نے مامتا نو عطا فرمائے۔ باپ دا کی رتبہ ہے، باپ دی کی شان ہے۔ آئیے چند منٹاں دے اندر میں دسنا چاہنا کہ باپ دا کی رتبہ ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا الوالد اوسط ابواب من الجنہ۔ فرمایا باپ جنت دے دروازیاں دے وچوں بہترین تے درمیانہ دروازہ ہے۔ اللہ رب العالمین نے باپ نو انہاں رتبہ عطا فرمایا کہ جنت دا دروازہ قرار دیتا ہے۔ او ماں جدے قدماں تلے اللہ نے جنت بچھا دیتی ہے، او ماں جدے قدماں تلے اللہ نے جنت سجا دیتی ہے۔ میرے بھائی رتبہ اس مامتا دا بھی بڑا لیے، پر میں دسنا چاہنا باپ دی عزت معاشرے دے اندر کیوں نہیں ہو رہی؟ باپ نو میرے بھائی کیوں ذلیل کیتا جا رہا ہے؟ باپ دی نافرمانی عام ہو چکی ہے۔ میرے بھائی دوستاں دے نالوں زیادہ، رشتہ داراں دے نالوں زیادہ اپنے باپ دی عزت احترام کریا کرنا۔
جنہ میرے بھائی بچیاں نے جڑی اولاد نے والدین دی عزت کر کے دکھائی، رب نے انہاں دا شان بڑھایا، انہاں دا رتبہ بیان فرمایا۔ ایک کون پیغمبر ہے جیڑا آپ بھی نبی ہے، جیدا باپ بھی نبی ہے، جندہ دادا بھی نبی ہے، جندی جد بھی نبی ہے۔ اے نبیاں دی لڑی ہے، نبیاں دا سلسلہ ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی ایتھے جناب کسے نوجوان نو اچھی پوسٹ مل جائے، اچھا عہدہ مل جائے، عمدہ گاڑی مل جائے، اونوں دنیا تے معمولی جہا اقتدار مل جائے، دولت آ جائے، عمدہ لباس آ جائے، او اپنے باپ نو میرے بھائی لوگاں دے سامنے اپنے ہتھیں جناب بے عزت کردا ہے۔ اللہ اکبر اللہ۔ اے اپنی کرسی تے بیٹھا ہے، اے نوجوان نے عمدہ ڈریسنگ کر کے اپنے ٹیبل تے بیٹھا ہے، اپنی کرسی تے بیٹھا ہے، اپنی جناب مسند تے بیٹھا ہے۔ اے دا بابل دور دراز تو آیا، آ کے دل دے اندر دیتاں نے کہ میں بچے دیاں عزتاں ویکھاں، اپنے بچے دی عزت تے مقام ویکھاں۔ او باپ جن دی دعا دی وجہ تو، جن دے خون پسینے دی کمائی دی وجہ تو، جن دی میرے بھائی کوشش تے جن دی محنت دی وجہ تو آج اے پتر مسند تے بیٹھ گیا ہے، اس کرسی تے بیٹھ گیا ہے۔ بابل ملن واسطے آیا، ایندے دوست پوچھ دینے، ایندے کولیگ پوچھ دینے، ایندے رشتہ دار پوچھ دینے، ایندے یار سجن پوچھ دینے، او بھیا بابا کون آیا ہے، ایندہ تعارف کی ہے۔ اے کہندا ہے جے میں دساں اے میرا باپ ہے، انہاں دے دل دے اندر آئے گا آپ کی ڈالی شانے تے باپ دا کرتا میلا ہے، باپ دی جناب کمیز دے پیوند لگے نے، باپ نے انجی چادر زیب تن کیتی ہے۔ اے جناب کہندا ہے میں جی اے بندے دا تعارف دسدا ہے کہ میرے محلے دا کوئی بزرگ ہے، مسجد دا کوئی بزرگ ہے، یا اینو میرے نال فلاں کوئی کم ہے، او دا تعارف نہیں کرواندا، اے نہیں دسدا کہ اے میرا باپ ہے، اے میرے سر دا تاج ہے، اے جنت دا درمیانی دروازہ ہے، اے دی وجہ تو مینوں اللہ نے عزتاں دتیاں، شان و شوکت عطا فرمائی۔ آج میرے بھائی اے اولاد دنیا تے نوجوان اپنے باپ دی عزت دل چوں کھو چکے نے۔ آج میرے بھائی مسجد دے اندر آنے والا باپ کہندا ہے حضرت جی اے بھی خطبہ دیو کہ اولاداں نا فرمان کیوں ہو رہیاں نے، اولاداں ماپیاں دی عزت نہیں کر دیاں۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی سن لے، تیریاں تہجداں، تیریاں عبادتاں، تیریاں خیراتاں، تیرے ذکر و اذکار، تیریاں محنتاں کوششاں اکارت کر دیتیاں جان گیاں۔ جدوں دل دے اندر والدین دی عزت نہیں ہوئے گی، احترام نہیں ہوئے گا، جڑا ماپیاں نو ذلیل کردا ہے، باپ دی توہین کردا ہے، اللہ دی قسمیں دنیا تے بھی ذلیل ہوندا ہے، آخرت دے اندر بھی رسوا ہوندا ہے۔ اگلے دن تسی ایک ویڈیو دیکھی جڑی سوشل میڈیا تے وائرل ہوئی، اے اوکاڑا پاک پتن دے علاقے دے اندر ایک بدبخت نوجوان ہے جڑا آپ بھی بارش دا بابل بھی بارش ہے۔ اس بدبخت آدمی نے نصیباں دے مارے نے اپنے باپ نو اپنے ہتھیں تماچے مارے، اپنے باپ نو گسیٹدا ہے، انج کر کے دروازے دی دہلیز ماردا ہے، اپنے بابل نو پیراں دے نال ٹھوکر ماردا ہے، اپنے باپ نو گالیاں دیندا ہے، اپنے باپ نو مندا بولدا ہے تے رسوا کردا ہے، آندا ہے اوئے تو میرا باپ ہی نہیں جنی دیر تک جائیداد
جائیداد میرے نامے نہیں لائیں گا، جنی دیر تک بھیناں دا حق میرے کھاتے نہیں لکھوائیں گا۔ اے بدبخت آدمی اپنی دنیا دی خاطر اپنی جنت دا دروازہ توڑ رہا ہے۔ اللہ اکبر اللہ۔ وقت دے غیرت مند مسلمانہ نے اے دیتے FIR درج کروائی اور انہوں جیل دیاں سلاخاں دے اندر بند کروایا اور معاشرے دے نوجواناں نوں دسیا، مسلماناں نوں پیغام دیتا ہے عزت او دی ہوئے گی جیڑا جمن والے ماں باپ دی عزت کرے گا۔ میرے بھائی میں کیڑے کیڑے واقعات دساں، اجے بابل دی میت گھر دے اندر پئی ہے، پتراں دے دل دے اندر لالچ ہے، اندی جناب جائیداد میرے کول آنی چاہیے، دولت میرے کول آنی چاہیے، دکان دی چابی میرے کول آنی چاہیے۔ اینے میرے بھائی اسی بے حس ہو چکے ہاں، معاشرے دے اندر اے چیزاں عام پائیاں جاندیاں نے۔ ادھر ویکھنا میرے بھائی جنہ والدین دی عزت کر کے دکھائی، اللہ نے انہاں دا کیویں رتبہ بڑھایا ہے، کیویں شان بڑھایا ہے۔ اے آپ وی نبی ہے، باپ وی نبی ہے، عام جی کرسی نہیں۔ ایتھے کوئی نوجوان کسے ادارے دے اندر کلرک لگ جائے، کوئی جناب درجہ تہارم دے اندر چلا جائے، معمولی جی جاب مل جائے، اے جناب پھولیا نہیں سماندا، اپنے باپ نو سلام نہیں کردا، اے اپنے باپ نو اپنی کرسی تے نہیں بٹھاوندا، اپنے باپ نو اپنے جناب دفتر دے اندر لے ہونا آر سمجھدا ہے۔ اللہ اکبر اللہ۔ میں تینوں ایک شہزادے دا تذکرہ سناواں، اے او نوجوان ہے، او اللہ دا برگزیدہ نبی ہے، جیڑا آپ وی نبی ہے، باپ وی نبی ہے۔ اللہ پاک نے مشکلات تو بعد، آزمائشاں تو بعد جو مقام دیتا ہے، والدین دی عزت دی وجہ تو مقام ملدا ہے۔ اللہ دی قسم مشاہدہ ہے، متعدد لوگاں دے تجربات بھی سن چکے ہاں، اور دنیا دے اندر اے بات مسلم حقیقت ہے میرے بھائی، جیڑی نیکی ماں باپ دے نال کیتی جائے گی آخرت تے او دا اجر ملنا ہی ملنا ہے۔ اللہ پاک دنیا دے اندر او دا صلہ عطا فرماندا ہے، نیکی عطا اللہ رب العالمین بدل عطا فرماندا ہے۔ اس واسطے جے چاندے ہو معیشت بہتر ہو جائے، پریشانیاں مک جان، غماں تو نجات مل جائے، میرے بھائی اپنے باپ دے نال نیکی کرنا۔ ادھر ویکھنا ذرا میرے بھائی، جناب یوسف علیہ السلام مصر دے تخت تے بیٹھے نے، آپ دے کول ساریاں وزارتاں موجود نے، آپ خزانے دی وزارت تے قائم ہوئے، حتیٰ کہ اتنی عزت ملی ہے کہ حکمران نے، عزیز مصر نے سارے اختیار میرے نبی یوسف نو عطا کر دیتے نے۔ جناب یوسف علیہ السلام ملک مصر دی سیاہی سفیدی دے مالک بن گئے۔ اللہ اکبر اللہ۔ 40 سال کم و بیش عرصہ گزارن تو بعد اپنے والدین دی عزت دل دے اندر کیویں کر کے دکھائی۔ اللہ اکبر اللہ۔ جناب یوسف علیہ السلام نو جدوں اپنے باپ دی اطلاعاں ملیاں، جدوں خوشخبری سنان والے نے خوشخبریاں سنائیاں، جناب یوسف نے اپنا قمیض دے دیتا ہے، اے قمیض جناب یعقوب دیاں اکھیاں تے لایا۔ اللہ رب العالمین نے اکھیاں دی بنائی نو واپس لوٹا دیتا ہے۔ آئیے میرے بھائی سننا ذرا، ایک ویلا او بھی آیا جناب یعقوب علیہ السلام اور آپ دے سارے اہل خانہ برادران یوسف اولاد یعقوب، آپ دا سارا اہل خانہ آئزہ اقربا جناب یعقوب علیہ السلام دی اولاد اے سارے اہل خانہ آج بڑی عزت نال مصر دے ول جا رہے نے۔ میرے بھائی تکنا ذرا بڑے عقیدت دے نال بڑے پیار نال سننا، جناب یوسف علیہ السلام نے عزت کر کے دکھائی، کرام کر کے دکھایا۔ قرآن
की कहंदा है व रफा अबवैही अलल अर्शी व खर्रू लहू सुज्जादा। जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने अपने अब्बा जी दे वास्ते ओ मसनद भी छोड़ दिती है, तख्ते मिस्र भी छोड़ दिता है, ए महल भी छोड़ दिता है, कसरे खिलाफत भी छोड़ दिता है। वजीर कहंदे ने जी तुसी किधर जा रहे हो, तुहाडा किधर जान दा कसद है? जनाब यूसुफ अलैहिस्सलाम कहंदे ने अज मेरे दिल दा चैन, मेरी अखियां दा सरूर, मेरे बाबल यकूब मिस्र दे अंदर आ रहे ने। ए जनाब यकूब अलैहिस्सलातु वस्सलाम दा इस्तिकबाल करन वास्ते जनाब यकूब अलैहिस्सलाम आप भी जा रहे ने, आप दे वज़रा भी जा रहे ने, आप दे खिदमत गुजार भी जा रहे ने, सारे दे सारे दरबारी ते हवारी भी जा रहे ने। मिस्र दी हुदूद तो बाद जनाब यूसुफ अलैहिस्सलाम ने ए जनाब शहर तो बाहर जाके अपने अब्बे दा, अपने बाप दा वालेहाना इस्तिकबाल कीता है। और अपने मोए बाप दी कबर ते फुल्लां दियां पत्तियां निछावर करने वाले आ, कदी बाप दे आन ते भी उठ खड़ा होया कर, इज्जत दिया कर, अपनी मसनद छोड़ दिया कर, इंदे वल प्यार नाल वेखिया कर, इंदे वल मुहब्बत नाल वेखिया कर। हज दा सवाब चेहरा वेखे बाप ते मां दा, हज दा सवाब चेहरा वेखे बाप ते मां दा। कैसा ए रुतबा इस बाग दी छां दा, खिदमत इन्हां दी दोवें जग दी बुलाईया, मापियां दी खुशबू अल्लाह वखरी बनाईया, पर औंदी ए उसनू जिस दे दिल दी सफाईया। इंज इज्जत करके दिखा जनाब यूसुफ अलैहिस्सलाम ने अपने बाप दा इस्तिकबाल कीता और नाल लेके आए, खुद नीचे खड़े होए, अपने बाप नू अपने तख्त ते बिठाया, सलाम पेश कीता है। और कुरान कहंदा है नबी यकूब दी शरीयत ताज़ीमी सजदा जाए सी, जनाबे यकूब अलैहिस्सलातु वस्सलाम दी शरीयत दे अंदर ताजीमी सजदा एहतरामी सजदा जाए सी। आज वो ख्वाब भी पूरा हो गया, अल्लाह पाक ने वो ख्वाब भी पूरा कर दिखाया है। ऐ जे मेरे भाई बाप दी इज्जत ते बाप दा एहतराम जनाबे यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने आप भी अदब कीता है, बाप नू सलूट मारिया है, अपनी जनाब रियाया ते अपने वज़रा दे कोलों भी इज्जत करवाई है। और तुम ही अपने वालिदैन दी, अपने बाबल दी इज्जत करवाया कर। दोस्तां दे अंदर मेरे भाई अपने बाप नू जलील ना करया कर, परेशान ना करया कर मेरे भाई। मेरे पाक नबी ने फरमाया रिज़र रब्बी रिज़ल वालिद वसखतुर रब्बी। मेरे पाक नबी ने फरमाया अल्लाह दी रजा उदों मिलेगी जिदों बाप दी रजा होएगी। जिदों बाप राजी हो जाए उदों रब रहमान भी राजी है। जिदे ते उनदा बाप नाराज है उनदे ते रब भी नाराज है। इस वास्ते बाप दी इज्जत एहतराम इस कदर जरूरी है, इतना अहम है। मेरे पाक नबी ने फरमाया हर बंदे दे कोल जन्नत दा दरवाजा मौजूद है, चाहे ओनू ओ खाड़ देवे, जाया कर देवे, बर्बाद कर देवे,
چاہے ਉਹਦੀ حفاظت کر لوے، اس واسطے خدمت کر کے، نیکی کر کے، عزت کر کے اس دروازے دی حفاظت کرنی ہوئے گی۔ جے نافرمانی کرے گا انہاں دے واسطے تذلیل دا سامان کرے گا، او دروازہ ضائع ہو جائے گا، دروازہ بند کر دیتا جائے گا۔ آئیے میرے بھائی، میرے پاک نبی نے فرمایا ہوما نارکا و ہوما جنتکا، اے دوویں تیرے واسطے اگ بھی نے تے دوویں تیرے واسطے گلزار بھی نے، ماپے تیرے واسطے نار بھی نے گلزار بھی نے۔ اور ہر بندے دی آپو اپنی مرضی ہے کہ او ماپیاں دے نال نار والا سلوک کرے یا گلزار والا سلوک کرے۔ میرے پاک نبی نے ممبر لگوایا، آپ علیہ السلام نے بیان فرمایا راغیم انفن، ایک واری بھی فرما دیں دے مسئلہ سمجھ آ جانا سی، اہمیت معلوم ہو جانی سی۔ میرے پاک نبی نے فرمایا راغیم انفن، راغیم انفن، او بندے دی ناک خاک آلود ہو گئی، اس بندے دی ناک کٹ گئی، انج کہہ دیواں او ذلیل ہو گیا، رسوا ہو گیا، او ہلاک تے تباہ ہو گیا۔ پوچھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کون بندہ ہے جے دے واسطے انی وعید آ چکی ہے؟ میرے پاک نبی نے فرمایا جن دی زندگی دے اندر دوویں موجود ہون یا دوواں چوں ایک موجود ہووے، او اپنے رب نو منا نہیں لیندا، انہاں دی خدمت اطاعت کر کے جنت کما نہیں لیندا۔ میرے بھائی اس بندے واسطے ہلاکت ہے جنہیں نیکیاں دا ڈپو اور نیکیاں دا خزانہ خالی چھوڑ دیتا ہے۔ اس واسطے میرے بھائی آئیے احترام کیجئے، دل دے اندر عزت اکرام دا جذبہ پیدا کیجئے۔ اللہ اکبر، اللہ تے عزت کرنے والے نے کیویں عزت کر کے دکھائی۔ میرے نبی دا صحابی جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اپنے باپ دی محبت دے اندر زندگی گزارنے والے اور نیک اولاداں ماں باپ دی زندگی دے اندر بھی اپنے والدین دا بابل دا احترام کر دیاں نے، اور بعد از وفات بھی عزت احترام دے نال پیش ہوندیاں نے۔ جناب عبداللہ بن عمر سفر چ جا رہے نے۔ میرے بھائی نوجوانوں ذرا دھیان کرے آجے، جنہ ماپیاں دی عزت کیتی ہے، پیو نو عزت دیتی ہے، اونا نو رب نے کنیاں شانہ دیتیاں نے، کنہ رتبہ عطا کیتا ہے۔ جناب عبداللہ بن عمر رضی اللہ عنہ مدینے دے سفر چ جا رہے نے۔ انج چل دیاں جناب صحابہ کرام نے منظر ویکھیا، جناب عبداللہ بن عمر اپنی سواری تو اترے، اپنی سواری تو اتر کے ایک اعرابی ایک بدوی ہے، اس بندے نو اپنی سواری تو اتر کے سلام کر دینے، این دنال معانکہ کر دینے نو سینے دنال لگان دینے۔ میرے بھائی توجہ کیجئے، جناب عبداللہ بن عمر نے اپنی سواری تو بھی اتریا اور انہاں نو سلام بھی کیتا ہے، مسکرا کے ملے، اپنے دل دی میرے بھائی محبت دا اظہار کر کے خندہ پیشانی دنال ملے۔ جناب عبداللہ بن عمر نے انج کر کے اپنی دستار اتاری، اپنا امامہ اتاریا، جناب یوسف علیہ السلام دی طرح باپ دی عزت کرنے والے صحابہ کرام نے کیویں عزت کر کے دکھائی۔ جناب حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے سردہ امامہ اتار کے اس اعرابی تے اس دیہی بندے دے سر تے سجا دیتا ہے۔ ویکھنے والیاں ویکھیا جناب عبداللہ بن عمر ایک اعرابی نو ایک بدوی نو اینا پروٹوکول دے رہے نے، اینی عزت اینا کرام دے رہے نے۔ جناب عبداللہ بن عمر ان دے روانہ ہون تک اپنی سواری تو نیچے رہے۔ پوچھنے والے پوچھیا اے پیارے ابن عمر آن والا کون سی؟ اینو تسی سواری تے بیٹھیاں ہی سلام کر دیں دے تے نے راضی ہو جانا سی۔ اللہ اکبر،
اکبر اللہ۔ جناب عبداللہ بن عمر فرماندے نے یارو اے او نوجوان اے جناب عمر دا شہزادہ ہے عبداللہ بن عمر محدث زمائے حدیث دا راوی ہے میرے بھائی مفسر قرآن عبداللہ بن عمر اے کہن لگے اے بزرگ آنے والا بدوی عرابی جنوں تسی ویکھ کے بڑا دنگ رہ گئے ہو حیران پہ ہوندے ہو اے میرے باپ فاروق اعظم دے کول آیا کردا سی میرے باپ اینو عزت دیندے سی ان دے نال میرے باپ دی محبت سی میرے باپ دا یارانہ سی میں نبی پاک تو سنیا جیڑی اولاد مرن تو بعد بھی ماپیاں دے نال نیکی کرنا چاہے او بابل دے یاراں دوستاں نال نیکی کرے اللہ باپ دے نال نیکی کرن دا اجر عطا فرمائے گا۔ میرے بھائی تو باپ دیاں وفاواں تے دل دے اندر سما باپ دیاں محبتاں کتے مکتا نہیں جاندیاں باپ دیاں محبتاں میرے بھائی تینوں تار دیندیاں نے اج گڈیاں دا مالک بن گیا ہے کھلیاں حویلیاں دا مالک بن گیا ہے اج تینوں دنیا تے اللہ نے جوانی بھی دتی ہے رزق بھی دیتا ہے شہرت بھی دتی ہے تینوں دنیا دے اندر اللہ نے صاحب عزت بنایا ہے دنیا دا مال خزانہ عطا کیتا ہے اوے تو اپنے باپ دیاں میرے بھائی محبتاں دا کیوں چرچا نہیں کردا اپنے باپ دیاں عزتاں دل دے اندر کیوں نہیں رکھواندا ہاں میرے بھائی ماں دیاں تکلیفاں زیادہ نے ماں دیاں مشقتاں زیادہ نے نوجوانوں ذرا ویکھو تا صحیح نہ اس مہنگائی دے دور دے اندر بحران دے زمانہ دے اندر تیرا باپ تینوں لباس پہناندا ہے اپنے نالو بہتر لباس پہناندا ہے اپنے نالو میرے بھائی عمدہ جوتا پہناندا ہے تیری خوراک تے غذا واسطے تیری راحت تے چین واسطے اپنا سب روز قربان کردا ہے جن دے خون پسینے دی کمائی تے تو میٹرک کر گیا جن دے خون پسینے دی کمائی تے تو بیچلر دی ڈگری حاصل کر لئیے تو دنیا دے اندر عزت تے شہرت کما لئیے آج تو مسند تے بیٹھ کے اپنے بابل نو کیوں نہیں عزت دیندا بابل پریشان ہے اے کہندا ہے حضرت جی میں کی کراں اولاد گل من دی نہیں 80-90% والدین بچیاں دی وجہ تو پریشان نے اے اپنی زندگی دے فیصلے آپ کر دینے اور معاشرے دے اندر پریشانیاں دا سامنا کرنا پیندا ہے ادھر ویکھیا جے ذرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے کیویں عزت کر کے دکھائی اللہ اکبر اللہ میرے بھائی ادھر ویکھنا ذرا احترام دا رشتہ پوچھنا ہے جذبہ اطاعت پوچھنا ہے کون اسماعیل ہے جیڑا میرے بھائی اپنے باپ دے اشاریاں تے کٹ مرن لئی تیار ہو گیا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی دکھائے سکھائے کس نے ابراہیم کو آداب فرزندی میرے بھائی ایک وہ بیٹا ہے جیڑا اپنے باپ دے اشاریاں تے گردن کٹان واسطے بھی تیار ہو گیا اللہ نے سلامیاں پیش کیتیاں نے ایک وہ بھی نبی دا بیٹا ہے جیڑا جناب نو دا پتر ہے تے جناب نو کہندے نے اوے پتراں آ جا میری کشتی دے اندر بہ جا میری کشتی دے اندر سوار ہو جا اے کہندا ہے ابا جی میں کشتی دے اندر نہیں ہوں بہنا میں کشتی دے اندر نہیں سوار ہونا باپ آوازاں دیندا ہے باپ دا کنا دل دکھی ہوئے گا جدوں ہتھیں میرے بھائی جوان کرنے والی اولاد دیاں نافرمانیاں دیکھ کے باپ دا دل نہ زخمی ہوندا ہے کنیاں پریشانیاں لاحق ہوندیاں نے جناب
حضرت نوح اپنی کشتی دے اندر بیٹھے نے، نافرمانیاں کرنے والوں سن لو ذرا، جناب یعقوب علیہ السلام دے بیٹے نو اللہ نے عزت دیتی ہے تے باپ دی وجہ تو، میرے بھائی اتنا عزت اکرام دا درجہ ہے، اے نوح نبی دا پتر کہندا ہے ابا جی میں کشتی دے اندر نہیں بہنا، باپ کہندا ہے یا بنیا اوے میرے بیٹا، میری پتری، میرے بچڑے، میرے لال، یا بنیا عربی دے اندر بڑا ہی لاڈ دا لفظ ہے، بڑا پیار دا لفظ ہے، باپ کہندا ہے یا بنیا اوے میرے بچڑے میری کشتی چ سوار ہو جا، ڈبن تو بچ جائیں گا، ایندا مشرکانہ عقیدہ ہے مینوں میرے مجسمے بچا لین گے، میرے جناب اے ود تے سوا بچا لین گے، میرے یغوث تے یعوق مینوں بچا لین گے، اے بڑا جناب تکبر دے بول بولدا ہے، کہندا ہے میں کشتی چ کدے بھی سوار نہیں ہونا، مینوں بابا کیوں آوازاں پہ مارنا ہے، آن دے جڑا سلاب ہوندا ہے، آن دے جڑیاں موجاں آندیاں نے، آؤ ویکھو پہاڑ، میں پہاڑ تے چڑھ جاواں گا، اللہ فرماندے نے اے میرے نوح نبی اینو پکارنا چھڈ دے، اینو پکارنا چھڈ دے، اے نافرمان پتر انہو لیس من اہلک، اے تیرے اہل چوئی نہیں، اللہ نے نافرمان پتر نو آکھیا انہو لیس من اہلک، اے تیرے اہل چوئی نہیں، اللہ نے اہل بیت چو نافرمان پتر نو کٹ دیتا ہے، وَقَانَ مِنَ الْمُغْرَقِينَ، اے جناب غرق ہو گیا، گل سبحان اللہ کہن والی نہیں، گل غور طلب نوجوانا، اج دا خطبہ میں اس موضوع تے کیوں دے رہا، کتنے لوگ ایسے نے جڑے مینوں آن لگیاں تے جان لگیاں اے بات کہندے نے حضرت جی اولاداں نافرمان ہو گئیاں نے، اولاداں والدین دی عزت نہیں کردیاں، باپ نو رول دیاں نے، باپ نو غمزدہ کر دیاں نے، اوے ویکھنا نوح نبی دا پتر غرق ہویا، اللہ نے غرق کر دیتا ہے، اللہ دی قسم ہے او بیٹا جڑا نافرمان ہوئے، بابل دا دل دکھان والا ہوئے، او ٹیندیاں ٹیندیاں ٹہ جاندا ہے، ڈوبدیاں ڈوبدیاں ڈوب جاندا ہے، غرق ہوندیاں ہوندیاں اونوں دنیا و آخرت دیاں رسوائیاں دا سامنا کرنا پہ جاندا ہے، میرے بھائی عزت کرن والے ہیں کیویں عزت کر کے دکھائی، یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، دکھائے سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی، جناب حضرت اسماعیل علیہ السلام اپنے باپ دے اشاریاں تے قربان ہون لئی تیار ہو گئے، اپنے باپ دے حکم تے اپنا سب کچھ قربان کرن دا ارادہ فرما لے آئے، اللہ اکبر اللہ، میرے بھائی یہ بیٹا کہندا ہے ابا جی تسی میری گردن تے چھری بھی چلاؤ گے تے میں توانوں اوف بھی نہیں کراں گا، ہمیشہ صبر کر کے اپنے والدین نو راضی کرن دا خزانہ حاصل کراں گا، اے جے میرے بھائی محبتاں، اور اے ہوئی اسماعیل، اے ہوئی جناب فرما بردار بیٹا ہے، اے ہوئی لاڈلا بیٹا ہے جنوں بچپن دے اندر ہی والدین دی محبت کتنی عزیز ہے، والدین دا میرے بھائی پیار کتنا عزیز ہے، حضرت اسماعیل علیہ السلام جوانی چڑھے، باپ نے جناب اپنے بیٹے دیاں جوانیاں دیکھیاں نے، باپ کسے ہور جگہ تے اللہ دا پیغام سنا رہا ہے، بیٹا کسے ہور جگہ تے اللہ دی توحید نو بیان کر رہا ہے، ایک دن جناب حضرت ابراہیم دے دل دے اندر خواہش پیدا ہوئی، میں اپنے پتر اسماعیل نو ویکھ کے آواں، اپنے بیٹے اسماعیل دیاں زیارتاں کر لواں،
اللہ اکبر اللہ چل دیاں جناب اسماعیل علیہ السلام دے دروازے تے باب آئے. اے کون آیا ہے؟ اللہ دا خلیل آیا ہے. اے کون آیا ہے؟ نبیاں دی جد آیا ہے. اے کون آیا ہے؟ امام الانبیاء آیا ہے، ابو الانبیاء آیا ہے، جد الانبیاء آیا ہے. اللہ دا خلیل آیا، آ کے دروازہ کھٹکھٹایا تے ایک بولنے والی کہندی ہے تسی کون ہو، کدھر آئے ہو تے کنوں ملن واسطے آئے ہو؟ اے حضرت اسماعیل علیہ السلام دی گھر والی ہے. اے بڑی ہی نہ شکری عورت ہے. اے جناب بڑی ہی جناب اسماعیل دے شکوے کرنے والی عورت ہے. اے کہندی ہے کیڑے اسماعیل دی گل پوچھ دے ہو؟ صبح جاندے نے شاماں ویلے کار آوندے نے، کدی کوئی شکار ملدا ہے تے کدی خالی ہاتھ آ جاندے نے. تے گھر دے حالات دے بارے پوچھیا، دیگر گلاں پوچھیاں. اے عورت بڑی نہ شکری ہے. اسماعیل نبی دے خون پسینے دی محنت کھا کے نہ شکری کر دیے. ایک گل سن لیا جے میرے بھائی، میرے پاک نبی نے فرمایا اے عورتاں جہنم چ کسرت دے نال جان گیاں تے دو وجہ تو جان گیاں. ایک تے ایک کسرت نال لعنت کر دیاں نے، اور دوجا خامداں دیاں نہ شکریاں کر دیاں نے. اس واسطے جے کوئی میری بہن آئی ہے تے سن لے، خامداں دیاں نہ شکریاں نہ کریا کرو، لعنتاں نہ کریا کرو. میرے پاک نبی نے فرمایا جہنم چ میں عورتاں نو کسرت دے نال سڑدیاں ویکھیا ہے. اور عورت میرے بھائی جے شکر گزار بن جائے اللہ جنت دے 8 دروازے بھی کھول دیندا ہے. حضرت ابراہیم علیہ السلام کہندے نے آپ اپنا پیغام دے کے چلے جاندے نے. اللہ اکبر اللہ. شام دا جدوں وقت قریب آیا حضرت اسماعیل علیہ السلام اپنے گھر دے اندر آئے. منظر بڑا خوشگوار دیکھیا ہے تے کی کہندے نے انج لگدا ہے جویں اللہ دے خلیل آئے نے ایتھے خوشبوواں مہکا کے چلے گئے نے. تے جناب خلیل دیاں محبتاں ذرا نوٹ کرینا کی کہندے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی، اے تے خوشبو میرے ابے دی جاپ دی. حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی. آندے آئی پوچھ دے دسو ہستی کوئی آئی آ، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ. پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی آ. اے بی بی بولی کہندی ہے ہاں آنے والے آئے سن. اس طرح دی شکل و صورت سی، اینی کو عمر سی. تے میرے بزرگاں بڑی پیاری جناب ترجمانی کر دیتی ہے. اے کہندی ہے داڑھی ہے ناسی رنگی ابراہیم نام سی، داڑھی ہے ناسی رنگی ابراہیم نام سی. شوقوں تے پیاروں توانوں کہندے سلام سی، کہندے چوگاٹھ بدلو کوئی گل سمجھائی آ. ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ. پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی آ. دنا باپ دا دنا بیٹا ہے، حلیم باپ دا صابر بیٹا ہے. اے سمجھ گئے جناب اسماعیل باپ دے اشارے سمجھ گئے. اینو محبتاں کہندے نے کہ باپ دے اشاریاں نو بھی سمجھ جانا. اللہ اکبر اللہ. تے آپ کی کہندے نے جانی بدبختے اوتے ابو ہمارے سی، جانی بدبختے اوتام ابو ہمارے سی.
اگ وچ چھلانگ لا گئے، رب دے پیارے سی میری گردن تے چھری رکھی نال، حکم الہی ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی پر آندی اے اس نو جس دے دل دی صفائی تے آپ نے اپنا فیصلہ سنا دیتا ہے، آپ نے اپنی محبتاں تے اپنی ذاتی خواہشاں نو اپنے باپ دی فرما برداری تے قربان کر دیتا ہے تے کہندے کی نے چوگاٹھ تے تویں بدبختے بے ادبے نکاریے، چوگاٹھ تے تویں بدبختے بے ادبے نکاریے، میں نہیں رکھنا تینوں اے قسمتاں ہاریے، بے ادب ذلیل ہندے شک نہ کائیا، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیا۔ اج دا نوجوان اندی میرے بھائی ہر دنیا دی زندگی دے اندر اے دا اپنا فیصلہ ہے، اے سمجھدا ہے ابا جی تانوں او نہیں پتا میں ماڈرن دور دے اندر رہنا، میں ساریاں چیزاں نو جاننا۔ میرے بھائی ادھر ویکھنا ذرا، اسماعیل نبی دے نام تے قربانیاں کرنے والے، سن ذرا ابراہیم نبی دے نال محبت دا رشتہ انج قائم کر کے دکھا۔ جناب اسماعیل نے اس نافرمان، اس ناشکری تے شکوہ کرنے والی عورت نو اپنے باپ دے کہن تے جناب اپنی دہلیز چینج کر لئیے، اپنے کردی چوگاٹھ نو تبدیل کر لے آئے، طلاقاں دے دتیاں نے۔ اج دا نوجوان اپنی مرضی دے میرے بھائی فیصلے کردا ہے، اپنے میرے بھائی والدین دے فیصلیاں نو کچل کے رکھ دیندا ہے، اپنے والدین نو اذیت تے دکھ تکلیف دی انتہا کر دیندا ہے۔ میرے بھائی سننا ذرا بڑی عقیدت دے نال، اے ابراہیم نبی دی تربیت جناب اسماعیل علیہ السلام نے اللہ دے حکم دے مطابق نکاح کر کے اپنا گھر آباد کر لیا۔ کچھ عرصے تو بعد اللہ دے خلیل آئے تے آ کے پوچھ دینے اے اللہ والیے تیرا سرتاج کدھر ہے، تیرے گھر دا سائیں کدھر ہے؟ اے کہندی ہے او اللہ دی عبادت واسطے اللہ دا حکم سنان واسطے گئے نے، محنت مزدوری کرن لی گئے نے۔ ابا جی تسی بیٹھو، اے جناب چادراں سیدھیاں کر دیے، عزت اکرام کر دیے، آپ علیہ السلام دے نال محبت اس نے سلوک نال پیش کر دیے۔ جناب ابراہیم کہندے نے پتر نال ملاقاتاں مقدر چ نہیں، میرے لال نو میرے اسماعیل نو میرا سلام آکھی، نال پیغام دیویں کہ گھر دی دہلیز بڑی سونی ہے، اس دہلیز دی اس چوکھٹ دی حفاظت کرنی ہوئے گی۔ جناب اسماعیل نے اپنے باپ دیاں تابعداریاں کر کے دکھائیاں نے، آپ نے اس شکر گزار صابرہ عورت دے نال وفاواں کر کے دکھائیاں۔ میرے بھائی اج تو میرے بھائی عزم کر لے، اپنے بابل دی میرے بھائی عزت اکرام دا خیال رکھیں گا، انہاں دے فیصلیاں نو دلوں بجانوں قبول کریں گا، اللہ ستی خیراں فرمائے گا، رزق بھی عطا فرمائے گا، دنیا چ میرے بھائی دکھڑے بھی مٹھائے گا۔ آئیے میرے بھائی دنیا دے اندر جیوں دیاں جانگ دیاں انہاں دی عزت احترام کیجئے، پھر میرے بھائی جدوں اے آخرت دے راہی بن جان، پھر تیریاں دیگاں دا پھر تیرے نظرانیاں دا کوئی فائدہ نہیں ہونا۔ اج پھلاں دیاں پتیاں دے نال استقبال کر، اج اپنے باپ دیاں ضروریات دا خیال کر، کل تیری میرے بھائی جدوں اے ساواں دی ڈوری والدین دی ٹوٹ جائے گی، پھر میرے بھائی اے سوائے
سوائے ندامت پچھتاوے تو کچھ نہیں رہے گا۔ جدوں اے باغ ٹھنڈے دیندے جدائیاں نے، جدوں اے باغ ٹھنڈے دیندے جدائیاں نے، پوچھ لے انہاں نو جنہاں سختیاں اے پائیاں نے، حج دا ثواب ماپے رحمت الہیہ، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیا، پر اوندی اے اس نو جس دے دل دی صفائیا۔ دعا کرو اللہ اج دیاں اولاداں نو، میرے نوجواناں نو اپنے والدہ اپنے باپ دا احترام کرن دی، عزت کرن دی، والدین نال حسن سلوک دی توفیق عطا فرمائے۔